ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ پاکستان دے وزیر اعظم عمران خان ہوراں سن اپنے کشمیری بہناں پائیاں کو پیغام دیتا ہے کہ بھارت دے نال ہر طرح دی بات چیت 5 اگست 2019 دے یک طرفہ بھارتی فیصلے کو تبدیل کرنے تھی مشروط ہے۔ انہاں دا آکھنا سا کہ مذاکرات صرف اسی صورت وچ شروع کیتے جا سکتے ہیں کہ جد بھارت 5 اگست 2019 کو جموں کشمیر دے غیر قانونی الحاق کو منسوخ اور اس کی خصوصی حیثیت کو تسلیم کرے۔ پاکستانی وزیر اعظم عمران خان ہوراں سن 2018 میں اقتدار حاصل کیتا اور اس کے بعد وچ کشمیر تنازع بہت اچھے طریقے دے نال دنیا دے سامنے پیش کیتا اور او مسلسل فاشسٹ مودی دی زیر قیادت بھارتی حکومت تے انتہا پسند ہندوتوا ایجنڈے کو بے نقاب کردے رہے۔ پاکستان دی کوششاں سن ہی مسئلہ کشمیر کو عالمی سطح دے اتے ایک مرکزی نقطہ بنا دیتا ہے۔ پاکستانی اور کشمیری ایک دوئے دے نال مضبوط قدرتی تاریخی اور ثقافتی رشتیاں وچ بندے دین اور کشمیریاں دی پاکستان دے نال محبت اور بے پناہ لگاؤ ان دی آزادی دی جدوجہد دا ایک بہت بڑا محرک ہے۔ بھارت کی طرف سے 5 اگست 2019 کو مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دا مقصد اس کے علاوہ اور کچھ نہ آسا کہ مسلم اکثریتی جموں کشمیر دی ڈیموگرافی یعنی کہ مسلم شناخت کو تبدیل کیتا جلے۔ بھارت مقبوضہ کشمیر وچ تمام عالمی قوانین کو پامال کر رہا ہے۔ کشمیریاں دے بنیادی انسانی حقوق سمیت جمہوری اور سیاسی حقوق غصب کیتے جا رہے ہیں۔ تاہم کشمیری عوام اور عالمی برادری جموں کشمیر وچ غیر قانونی بھارتی قبضے کو تسلیم نہیں کرتے۔ مسئلہ کشمیر بین الاقوامی سطح دے اتے تسلیم شدہ تنازع ہے اور بھارت یک طرفہ اقدامات کے باوجود اس کی خصوصی حیثیت کو تبدیل نہیں کر سکتا، کیونکہ خود اقوام متحدہ دی قرارداداں جموں کشمیر دی قسمت اور مستقبل دا فیصلہ کرنے دے واسطے اقوام متحدہ دی سرپرستی وچ غیر جانبدارانہ رائے شماری دی سفارش کر دی ہیں۔ بھارت مقبوضہ کشمیر وچ جبر و استبداد دا سہارا کہن کے کشمیریاں دی حق کے خود ارادیت دے واسطے جدوجہد کو کسی بھی صورت وچ دبا نہیں سکدا۔ جد تک کشمیر تنازع اقوام متحدہ دی قرارداداں دی روشنی اور کشمیریاں دی خواہشات کے مطابق حل نہیں ہوندا، نہ تو خطے وچ امن دا قیام ممکن ہے اور نہ ہی پاک بھارت معمول دے تعلقات بحال ہو سکتے ہیں۔ بین الاقوامی برادری کو چاہیے کہ وہ بھارتی حکومت تے دباؤ باؤن کہ وہ 5 اگست 2019 دے یک طرفہ اقدامات کو منسوخ کر کے جموں کشمیر دی خصوصی حیثیت بحال کردیاں ہویاں مسئلے کشمیر دے پرامن حل دے واسطے نتیجہ خیز مذاکرات دا آغاز کرے۔